گھر جا کے نا صبح بچیاں نوں بلانا اے، کہنا، پتر، اسی مسلمان آں، اسی مصطفیٰ دا کلمہ پڑھیا اے، تے پتر، اسی مصطفیٰ والے کم کرنے نیں۔ ساڈا آئیڈیل سکھ یہودی نہیں، ساڈا آئیڈیل مصطفیٰ نیں۔ اسی اپنے لباس تے وی اسلام نافذ کرنا اے، لباس مصطفیٰ والا بنانا اے، چہرہ مصطفیٰ والا بنانا اے۔ اسی اپنے جیہڑا اے کم کاج، اٹھنا بیٹھنا، چلنا پھرنا، خوشی غمی، جاگنا سونا مصطفیٰ والا بنانا اے۔ پترو، اسی نبی پاک دا کلمہ پڑھیا اے، جیہدا کلمہ پڑھی دا اے، اوہدی گل منی دی اے، جیہدا کلمہ پڑھی دا اے، اوہدے آکھے لگی دا اے، جیہدا کلمہ پڑھی دا اے، اوہدے پچھے چلی دا اے۔ بھل گیا اج دا مسلمان، داڑھی دے سٹائل بنواندا اے یہودیاں طرح دے، توہین کردا اے مصطفیٰ دی۔ یار ویریو، جے کلمہ پڑھ ای لیا، جے مصطفیٰ دا دامن پھڑ ای لیا، فیر شرماں کاہدیاں نیں؟ جھکنا کیوں اے؟ سجا نا مصطفیٰ دی سنت چہرے تے، پتہ چلے کہ مسلمان آ رہیا اے۔ یار، جے کلمہ پڑھ ای لیا اے نا، پڑھ پنج وقت دی نماز، جھکنا کیوں اے؟ جے کلمہ پڑھ ای لیا اے نا، رکھ شلوار ٹخنیاں دے اوپر، جھکنا کیوں اے؟ جے کلمہ پڑھ ای لیا اے، لباس مصطفیٰ والا بنا، جھکنا کیوں اے؟ ڈرنا تے شرمانا کیوں؟ او شاعر دے شعر دا مصداق نہ بن۔ وضع میں ہو تم نصاریٰ، تمدن میں ہو ہنوز، یہ آج کے مسلمہ جنہیں دیکھ کے شرمائیں یہود۔